نبی پاک دا صحابی ہے، زخمی ہون دی حالت دے اندر دعا کیتی، اللہ جس زخم دے اندر میری موت بھی لکھی ہے تے مینوں موت نہ دیویں میرے اللہ۔ ادو تک جدوں تک میرا سینہ ٹھنڈا نہیں ہوندا، پہلے زخم بہ رہے ہیں، یہ دعا کرن تو بعد خون روک گیا، فوراً خون روک گیا، صحابی ٹھیک ہو گئے، فیصلہ آ گیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول حضرت سعد آئے نے، میرے نبی آندے نے سعد فیصلہ کرو کی کرنا چاہتے ہو؟ سعد آندے نے اللہ بڑی ازمائش آ گئی ہے، بڑا اوکھا ویلا، ایک طرف خون دے رشتہ دار نے، ایک طرف بڑے بڑے رئیس نے، ایک طرف اسلام دی دولت ہے، ایک طرف فیصلہ قبیلے والے لوگاں دے، دوسری طرف اللہ تے دے رسول نے۔ فوراً ابو نبی پاک دے صحابی دے ذہن دے اندر بات آئی ہے کہ اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا لا تخونوا اللہ والرسول، رشتہ داریاں برادریاں اپنی جانتے نے پر اللہ تے دے رسول نال خیانت کرنی، اللہ تے دے رسول نال خیانت کرنی، بے نماز رہنا، بولو بولو، شرک کرنا، 11ویں شریف تو ڈرنا، بھئی 11ویں دا دودھ نہ دیتا تے میاں نے دودھ نہیں دینا۔ مولوی نے اتنے کترا کڑیا پیا، مولوی نے انہیں کترا کڑیا نا، جے 11ویں دا دودھ نہ دیتا تے اگلے دن میاں ساریاں سک جانی۔ اللہ اس مولوی نو سکا دے وے، جیڑے بھی 11ویں دا دودھ نہ دیو، اللہ دی قسم یقین نال اگلے دن کڈ لینا، میرا اللہ بہتا دے گا انشاءاللہ انشاءاللہ۔ خیانت کرنی نہیں ہے، جانور پیدا کرن والا بھی اللہ ہے تے جانوراں دے تھڑاں دے وچ دودھ پیدا کرن والا بھی، ہاں ہاں، تو کڑیاں اندر مشیناں لائیاں نے، چارہ سبز دینا ہے، پانی سفید دینا ہے، توڑی جناب پوسا دینا ہے، کھل دینا ہے، تے میرے اللہ نے اندر فیکٹریاں لائیاں نے، دودھ تینوں سفید ملدا ہے۔ وَدَمِ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ۔ قرآن کی آندہ ہے، واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں، اور موتر دے اندروں پیشاب دے اندروں تے گوبر تے خون دے اندروں سفید دودھ پیدا کرن والا کون ہے؟ تو ہجے بھی اللہ تے دے رسول نال خیانت کرنے، ڈر جا اللہ کو نو ورنہ قبلہ کھویا جائے گا، تیرے اقتدار کھویا جائے گا، تیرا سکون کھویا جائے گا، تیری اولاد کھوئی جائے گی، تیری بیوی کھوئی جائے گی، تو قبر دے بالن بن جائے گا۔ اللہ تے دے رسول نال خیانتاں چھڑ دے چھڑ دے۔ سعدہ دینے اللہ میں تیرے کو دعا کیتی سی جب تک یہودیاں دے بارے میرا سینہ ٹھنڈا نہ ہوئے اللہ میں نو موت نہ دئی، واہ میرے اللہ تیریاں تدبیراں، آج یہودیاں دا فیصلہ حضرت سعد دے کول آ گیا ہے۔ سعد کی آندے نے، سعد آندے نے اللہ دے نبی نہ دیا عورتاں نو قیدی کر لو، انہاں دے بچیاں نو قیدی کر لو تے انہاں سارے دیاں توڑاں لا دیو۔ میرے نبی خوش ہو گئے، میرے نبی آندے نے واہ سعد تیرا فیصلہ جو تیرا زمین تے فیصلہ ہے، میرے رب دا عرش برین تے ایو فیصلہ ہے، فقاتلوا ائمۃ الکفر، انہاں کفر دے وڈیریاں نو قتل کر دیو۔ جو فیصلہ سعد نے کیتا ہے اللہ نے وہی فیصلہ۔ یا ایھا الذین آمنوا لا تخونوا اللہ والرسول، ایو سادے جدوں جناب اوہی زخم جدوں یہودیاں دا فیصلہ کر چکا وے، اوہی زخم جڑا پہلے خود رک گیا سی دوبارہ زخم چل پے ہیں تے سعد دی موت ہو گئی۔ میرے نبی نے فرمایا اے میرے صحابیوں، اے او بندہ ہے جدی موت تے اللہ دا عرش بھی ہل گیا وے۔ انہیں اللہ تے دے رسول نال خیانت، انہیں برادریاں دی پرواہ پر خیانت
نہیں کیتی. لوگاں نے سعد دی میت نو کندھے تے اٹھایا تے کسے دے منہوں بال نکل گئی ہیں. کوئی بندہ گل کر بیٹھا ہے یار سعد دا وزن ہی کوئی نہیں, یار سعد دا وزن ہی کوئی نہیں. وزن تے نیکیاں دا ہوندا ہے, سعد دی میت ایڈی ہلکی جئی ہے. میرے نبی تک گل پہنچ گئی ہے. میرے نبی فرماندے نے چپ ہو جاؤ, تسی کی آکھدے ہو سعد دا وزن کوئی نہیں, سعد دا وزن کوئی نہیں, نیکیاں دا وزن ہوندا ہے. تانوں کی خبر ہے پوچھو میں محمد کولوں, تسی سعد دی میت نو نہیں چکیا, اللہ دے فرشتیاں نے چکیا ہویا ہے, تساں نہیں چکیا. سعد نو 70,000 فرشتے 70,000 فرشتے آئے نے سعد نو اٹھان واسطے, دفنان واسطے, سعد دا جنازہ پڑھن واسطے. یا ایھا الذین آمنوا لا تخونوا اللہ والرسول, اور خیانت نہ کرو اللہ تے او دے رسول نال. لو میرے اج دے موضوع دی آخری بات میں دسنا چاہنا, دوسری آیت جیڑی میں خطبہ مسنونہ دے اندر پڑھی سی. بڑیاں خیانتاں نے, اگر میں گننا چاہواں انیاں خیانتاں نے ساڑیاں کہ حد ہی کوئی نہیں. قدم قدم تے اسی خیانت کرنے, اللہ او دے رسول دی خیانت کرنے. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ, اے مال تے اولاد تانوں اللہ دے ذکر تو غافل نہ کر دے وے ایمان والے ہو. قرآن مجید یا ایھا الذین, سورہ المنافقون 28واں پارا, سورۃ المنافقون دا آخری رکوع دی پہلی آیت ہے. اور اس سورت دا آغاز میرے اللہ نے کیویں کیتا ہے, اذا جاءک المنافقون, اے میرے محمد نہ کافرانو منافقانو دسو نا, قالوا نشہد انک لرسول اللہ, پاویں تسی منہ تو گواہیاں دیندے رہو کہ تسی اللہ دے رسول ہو, جب تک تساں خیانتاں نہیں چھوڑنیاں میرا اللہ تانوں منافق ہی آکھے گا. اذا جاءک المنافقون, اے منافقو سن لو, قالوا تسی کہندے تے ہو نشہد انک لرسول اللہ, تو اللہ دا سچا رسول ہے, لیکن میرا اللہ آندا ہے تسی زبانوں تے کہندے ہو اللہ دا سچا رسول ہے, لیکن میرے نبی دی گل کیوں نہیں مندے, میرے نبی دا طریقہ کیوں نہیں اپناندے, میرے نبی دیاں سنتاں کیوں نہیں مندے, بدعتاں تے واری جاندے ہو, بدعتاں دے اوپر جناب پھل مخانے سٹ دے ہو, قبراں تے اچھاڑ چاڑ دے ہو, قبراں تے جناب اذاناں پڑھ دے ہو, 10 قدم ہٹ کے دعاواں کر دے ہو, کتے جناب میت دی اوپر قرآنی ایتاں پان دے ہو, کتے کل 7 تیجا 10واں 40واں قرآن خوانی کر دے ہو, تے آندے ہو قالو نشہد انک لرسول اللہ. دسو تے صحیح میرے محمد نے یا محمد رسول اللہ دے کسی ایک صحابی دی اوپر کوئی سبز چادر کسے پائی ہے, کسے دی قبر تے اذان پڑھی ہے میرے نبی دے دور دے اندر, میرے محمد رسول اللہ دے زمانے دے اندر کوئی 11ویں دیتی گئی ہے, کوئی کل 7 40 تیجا 10واں کچھ ہویا ہے, کوئی قبر مزار دی پوجا ہوئی ہے, کسی صحابی نے لوہے دا چھلا کڑا پایا ہے, کسی نے گل دے اندر کوئی ٹاکی بنی ہے, کسی نے جناب کوئی گٹ تویز پایا ہے, کسی نے امام ضامن بنے ہے, تے دسو تے صحیح نہ کیوں نہیں بول دے. اگر نہیں یہ کم کیتا تے پھر اللہ آندے نے صرف زبانوں نہ کہو قالو نشہد انک لرسول اللہ, صرف زبانی گواہیاں نہ دیو, اگر زبانی گواہیاں دے کے بدعت کر دے رہو گے اللہ تہاڈا شمار منافقاں دے اندر کرے گا. جدوں جناب تہاڈا شمار منافقاں چ ہوئے گا, منافق کون ہوندا ہے, ٹڈوں ہور تے اتوں, اونوں کی اسی آنے ہاں جڑا ٹڈوں ہور ہوئے تے اتوں ہور, زبان تو آندا ہے قالو نشہد انک لرسول اللہ, نماز وچ بیٹھ کے کی آندا ہے اشہد اللہ
الہ الا اللہ وحدہ لا شریک لہ، زبان تو آندے اللہ تیرا کوئی شریک نہیں ہے، زبان تو نماز دے اندر مسیتے بہ کے آندے واشہد ان محمدن عبدہ کہ نورہ، کدی کسی نے نورہ بھی پڑھیا نماز، کدی کسی نے پڑھیا نماز، نماز کی ہے اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ سبحان الذی اسرا، بس پڑھو پڑھو، اتنی آیت آندھی کہ نہیں، بس سورہ بنی اسرائیل 15ویں پارے دی پہلی آیت، سبحان الذی اسرا بعبدہ، بعبدہ ہے نا کہ نوری ہی ہے، اللہ نے کی آکھیا میرا بندہ، میرا نماز تسی کی آندے ہو عبدہ، قرآن کی آندا ہے بعبدہ، نماز چاہتے ہو عبدہ، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نور من نور اللہ۔ نماز جھوٹ بولے آئی، قرآن پڑھ کے قرآن تے یقین نہیں کیتا، جو مولوی نے تینوں پڑھایا ہے وہ پڑھ لے، قرآن تے یقین نہیں ہے، قرآن تے یقین نہیں کیتا، جو نماز پڑھے اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ۔ اور سنو، نور نور، نوریاں دا سردار جبرائیل، نوریاں دا سردار کون ہے؟ فرشتے سارے کی نے؟ فرشتے سارے نوری نے، نوریاں دا سردار کون ہے؟ جبرائیل، جڑا سارے نوریاں دا سردار ہے او میرے محمد دا غلام ہے، جڑا سارے نوریاں دا سردار ہے او میرے محمد دا، بولو بولو، 10 شان گھٹایا ہی نبی دا کہ ودھایا ہی؟ جڑا آندا ہے نور ہے او شان ودھاندا ہے کہ گھٹاندا ہے؟ گل کتے ہور نہ چلی جائے، اللہ فرماندے نے لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ، اس مال تے اولاد دے گھاٹے دے ڈر تو کیڑے کیڑے پاپ کرنے، کیڑے کیڑے کہ میں 11ویں نہ دیتی میرا نقصان ہو جائے گا، تو اپنے نفع نقصان دا مالک اللہ نو نہیں سمجھیا۔ سن قرآن کی آندا ہے، قرآن آندا ہے کوئی بھی اللہ تو سوا تیرے نفع نقصان دا مالک نہیں ہے۔ ابراہیم نے اپنی قوم نو یہی آکھیا، میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بھی اپنی قوم نو یہی آکھیا، ما لا ینفعک ولا یضرک، سن لو لوگو میں محمد بھی کسی دے نفع تے نقصان دا مالک، جے میرے نبی بھی نفع نقصان دے مالک ہوندے تے میرے نبی نو زہر نہ دتا جاندا، جے میرے نبی بھی نفع نقصان دے مالک ہوندے میرے نبی دا بیٹا میرے نبی دے ہتھے چ فوت نہ ہوندا، جے میرے نبی بھی نفع نقصان دے مالک ہوندے دھوکے دے نال لے جا کے میرے نبی دے 70 صحابہ نو شہید نہ کیتا جاندا، جے میرے نبی بھی نفع نقصان دے مالک ہوندے میرے نبی دی بیوی تے تہمت نہ لگدی، جے میرے نبی بھی نفع نقصان دے مالک ہوندے میرے نبی تے نبی دی بیوی 50 دن روندے نہ رہندے، جے میرے نبی نفع نقصان دے مالک ہوندے اللہ دی قسم ہے میرے محمد الرسول اللہ ہجرت کر کے مکیوں مدینے نہ جاندے، مجبور ہو گئے میرے نبی بیت اللہ والے مڑ مڑ کے ویکھ رہے نے تے روندے نے، میرے نبی آندے نے بیت اللہ میں کدی نہ تینوں چھوڑ کے جاندا، مینوں مجبور کر دیتا ہے، میں محمد کمزور ہاں، میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دا بندہ ہاں، کمزور ہاں، میرا رہنا ہن تو بھر کر دیتا گیا، میں مجبور ہاں، جڑا مجبور ہو جاوے وہ مشکل کشا ہو سکدا، اللہ تے دے رسول نال خیانت کرنی، اللہ ہی مشکل کشا، اللہ ہی حاجت روا، کوئی کڑا، کوئی چھلا، کوئی تویز، کوئی 11ویں والا، کوئی علی حجویری، کوئی داتا، کوئی بری امام، کوئی مشکل کشا نہیں ہے، مینوں اللہ دی عزت دی قسم ہے، ساریاں عزتاں تے مالک میرا اللہ اکیلا وے، اللہ جنوں چاہے عزت دے، جنوں چاہے ذلیل کرے، اللہ جنوں چاہے زندگی دے، جنوں چاہے موت دے، یخرج الحی من المیت، او اللہ اوے جڑا زندہ وچوں مردہ پیدا کر دے،
وَيُخْرِجُ الْمَيِّتَ مِنَ الْحَيِّ اوے پڑھو تے صحیح قرآن او اللہ اوے جیڑا زندہ تو مردہ تے مردہ تو زندہ پیدا کر دے خیانت نہیں کرنی شرک نہیں کرنا خیانت نہیں کرنی بدعت نہیں کرنی یہی میں دسنا چاہنا تے اولاد بیوی بچیاں جائیداد دے پیچھے لگ کے اللہ دی یاد تو غافل نہیں ہونا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ جی اگر ان کرو گے تے قرآن آندا ہے وَمَن يَفْعَلْ ذَلِكَ جڑا اے فعل کرے گا کیڑا لا تلہکم اموالکم ولا اولادکم جیڑا میاں دے پیچھے لگ کے نماز چھوڑ دے گا جیڑا جناب پٹھے پاندا رہے ہیں اذان ہوندی رہی ہے نماز والے نہیں آیا انہیں لا تلہکم اموالکم انہیں مال دے پیچھے لگ کے ان ذکر اللہ نماز اللہ دا ذکر ہے نماز اللہ دا وَأَقِمِ الصَّلَاةَ لِلذِّكْرِ قرآن نے کیا ہے نماز کی ہے اللہ دا ذکر ہے انہیں مال پیچھے لگ کے قرآن ہے سورت منافقون ہے آیت نمبر 27 ہے اللہ دے نے مال پیچھے لگ کے میرے ذکر تو غافل نہ ہو جڑا مال تے اولاد پیچھے لگ کے اللہ دے ذکر تو غافل ہوئے گا قرآن کی آندا ہے وَمَن يَفْعَلْ جڑا اے فعل کرے گا وَمَن يَفْعَلْ جڑا ایک کرتوت کرے گا وَمَن يَفْعَلْ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ اے تے گھاٹے والا ہے اے پیر اگے رکھدا ہے جاندا پیچھے وے فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ اے سکون تلاش کردا ہے دن بدن بے سکون ہوندا جاندا ہے اے عزت تلاش کردا ہے دن بدن اپنے بیوی بچیاں دے ہتھوں ذلیل ہوندا جاندا ہے خیانتاں چھوڑ دو تنہائیاں پاک کر لو اپنے اللہ دے نال خیانت نہ کرو تے اللہ دے رسول دے نال خیانت نہ کرو اور بارش لے اللہ دی رحمت ہے بارش دی وجہ تو زمین انگوریاں اگاندی ہے اج بارش نو 6 ماہ تو زیادہ عرصہ ہو چکا ہے اج دے میرے موضوع دے نال ملدی جلدی بات میں کرنا چاہنا ماں پاکستان دے وقت دے نگران وزیر اعظم علماء دے اگے اپیل کر لین نماز استسقا ادا کرو اللہ بارش دے وے ڈیم سک گئے نہر بندی ہو گئی ہے گندم تو پانی دی ضرورت ہے زمینہ دا پانی ویسے پورا نہیں ہوندا نالے سارا زمین نو پانی جی اگر ٹیوبویل پیٹر دا لائیے تے گندم دا چاڑ چنگا نہری پانی مفید ہے بارش کچھ علاقے برانی نے کچھ علاقے برانی نے جنہ علاقیاں دے اندر ٹوٹل گندم دی فصل چنیاں دی فصل رحمت بارش دے نال ہوندی ہے تے بارش کیوں نہیں آ رہی کدی غور کرو میں دسنا چاہنا آج دے موضوع دے اندر بارش کیوں نہیں ہو رہی ساڈی خیانت ہے ساڈی خیانت ہے بارش رکی ہوئی ہے میرے محمد نے فرمایا میرے نبی پاک نے فرمایا اللہ دے رسول نے فرمایا جگاں دے پیر نے فرمایا رب دے حبیب نے فرمایا جدو تسی خیانت کر دے ہو جدو تسی اللہ دے راہ دے اندر دیر تو خیانت کر دے ہو نبی پاک فرماندے نے اللہ بارش روک لیندے نے اللہ نے بارش روکی ہوئی ہے اللہ نے بارش روکی ہوئی ہے اللہ دا واسطہ جے اللہ دا واسطہ جے اپنی نیتاں ٹھیک کرو دعا کرو نا اللہم اغثنا اللہم اغثنا اللہم اغثنا اللہ رحمت دی بارش عطا فرما دے اللہم ارحم الہ حالنا فلا تنظر الہ سوء اعمالنا اللہم اسقِ عبادک و بہائمک وانشر رحمتک واحیی بلدک المیت اللہ اپنی رحمت دی بارش نازل فرما دے تو صدقہ نہیں کردا تو زکوٰۃ نہیں دیندا تو نماز نہیں پڑھدا اللہ نے رحمت دی بارش روکی ہوئی ہے جدو بارش دی لوڑ ہوندی ہے کئی سال ہو گئے جدو ضرورت ہے ادو آنی نہیں تے جدو گندم پک جانی ہے ادھا ہی ہوندا ہے نا
کئی سالاں تو جدوں گندم پک جانی ہے، جدوں کٹائی دا موسم آ جانا ہے، جدوں کسان خوش ہونا ہے، میرے گھر دانے آن گے، میرے گھر پیسہ آئے گا، میں 125 خریداں گا، میں جناب سیڈی خریداں گا، میں جناب ہونڈا سیوک خریداں گا، میں کوٹھی پاواں گا، میں منڈے دی شادی کرنی ہے، میں بچی دا ویاہ کرنا ہے، میں بیٹی دا جہیز بنانا ہے، میں اپنا علاج کرانا ہے، تے بارش رک دی نہیں ہے، تیرے خواب چکنا چور ہوندے جاندے نے، تو سوچتے صحیح نا اللہ ظالم نہیں ہے، کیونکہ میرے نبی نے فرمایا اللہ نے اپنے اوپر ظلم حرام کیتا ہے، اللہ ظلم نہیں کردا، اللہ نے اپنے اوپر ظلم حرام کیتا ہے، اللہ ظلم نہیں کردا۔ پھر کی وجہ ہے کہ جدوں لوڑے تے بارش ہو نہیں رہی ہے، تے جدوں ضرورت نہیں ہونی ادوں بارش رکنی نہیں ہے۔ سن میں دسنا چاہنا وا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے قسم کھا دی ہے، ماں ناکازت، میرے نبی آندے نے لوگوں مینو اللہ دی قسم صدقہ کرن نال مال کٹدا نہیں، مال وددا وے۔ تینوں نبی دی زبان تے یقین نہ آیا، تو آنا ہے پوچھتا ہے مسئلے، حضرت جی معاملہ دینا ہے، حضرت جی ٹھیکہ دینا ہے، حضرت جی فلاں کرنے ہیں، ہن جیڑا ساڑا چاڑ ہویا ہے بڑا کٹ ہویا ہے، کیا اسی اپنے خرچے کٹ کے تاں اشر دیں، ہنے تو نیتاں ٹھیک کرو، ہنے تو اپنی نیتاں ٹھیک کرو، جو جمع پونجی اللہ دے راہ دے اندر لٹا دیو، نماز استسقاء ادا کرو، خیانت چھوڑ دو، دیکھنا اللہ دی رحمت کیویں آندی ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے، میں تینوں بات دس دیاں، بخاری دے اندر واقعہ ہے، صحیح البخاری دے اندر لکھیا ہے، پہلے دور دے اندر ایک بندہ ہے جنگل دے اندر جناب سفر کر رہے ہیں، سفر کردیاں انہیں اسمان تو آواز سنی ہے، اسقی حدیقت فلان، فلاں بندے دے باغ دے اتے جا کے برس جا، فلاں پتھریلی زمین تے برس جا، ایک واری دو واری تین واری آواز سنی ہے، حتیٰ کہ بادل چل دے گئے نے، اے بندہ بادلاں دے نال نال چلدا گیا ہے، اتھے پتھریلی زمین تے بادل برسے نے، پانی چلے ہیں، ایک نالے دے اندر چلدا ایک باغ چلا گیا ہے، اس باغ دے اندر دیکھیا ایک بندہ، ایک کاشتکار، ایک اللہ دا ولی، ہاتھ دے اندر کسیے، ہاتھ دے اندر کدالے، چک کے جناب اپنے باغ نو پانی لا رہے ہیں، وٹاں تے ونے سدھے کیتا جا رہے ہیں، تے اے بندہ آندا ہے اللہ دیا بندیاں، آ بھی کھیتی تیرے دائیں وی، آ بھی کھیتی تیرے بائیں وی، آ بھی کھیتی تیرے اگے بھی، پیچھے بھی تیری کھیتی ہے، ساریاں سڑ کے سک گئیاں نے، تیرا باغ ہریاں بھرے ہیں، کتے بارش دا نام و نشان نہیں، آسمان صاف ہے، آسمان صاف ہے، میں بدلاں دے وچوں آواز سنیے، اسقی حدیقت فلان، دس تیرا نا کی ہے، وہ آندہ ہے تم کیوں پوچھنا ہے میرا نا، آندہ ہے دس تے صحیح، انہیں دسیا تے آندہ ہے ایو نام میں بدلاں دے وچوں سنے ہیں، جیڑا نام تو دس رہے ہیں بدلا دے وچوں تیرا نام میں سنے ہیں، دس کرتا کی ہے، ساریاں زمیناں بنجر ہویاں پئیاں، تیرا باغ رہا بھریا ہے، اے آمدہ اللہ والا جے تو پوچھ لیا تے سن لے، میں اج تک اللہ دے رسول نال خیانت کیتی نہیں ہے، میں اج تک اللہ دے رسول نال خیانت، یا ایوہ الذین آمنوا لا تخونوا اللہ والرسول، اللہ دے نے نہ میرے نال خیانت کرو نہ میرے نبی نال خیانت کرو، خیانت کر کے ہرے بھرے نہیں ہو سکدے، اے آندہ ہے دس پھر کرتا کی ہے، آندہ ہے میرا جتنا بھی مال ہوندہ ہے میں سارے مال نو 3 حصے دے اندر تقسیم کر دینا، جتنی بھی گندم ہوئی ہے، جتنا بھی میری فصل تے چاہن ہوئے ہیں، میں 3 حصے کرنا وا، ایک حصہ میں اپنے واسطے رکھ لینا وا، اپنے بیوی بچیاں رشتہ داراں واسطے، کلا اپنے واسطے نہیں، کلا اپنے واسطے نہیں، اپنے واسطے، اپنے بیوی بچیاں واسطے، اپنے رشتہ داراں واسطے، ایک حصہ میں باغ دی دیکھ بھال واسطے،
تے تیسرا حصہ پورے دا پورا میں اللہ دے راہ دے اندر دے دینا وا کئی سال ہو گئے نے قحط سالی ہے پر میرے باغ دے وچوں اللہ دگنا چگنا پھل دے ہی جاندا ہے نیتا نال مراداں نیتا نال مراداں نیتا ٹھیک کر لو انما الاعمال بالنیات امام بخاری تیری فقاہت تو قربان جاواں انما الاعمال بالنیات نیتا ٹھیک ہون تے اللہ رحمت کردا ہے لو جاندے ایک ہور گل قرآن دی سن لو اے تے جناب واقعہ بخاری دا سنایا ہے قرآن دے اندر بھی ایک واقعہ ہے انا بلوناہم کما بلونا اصحاب الجنہ اذ اقسموا لیسرمنا مصبحین چار پیرا بیٹھے نے آپس دے اندر مشورہ کر رہے نے آندے نے ابا ساڈا فوت ہو گیا ہے واقعہ قرآن دا مختصر دسنا چاہنا چار برا بیٹھے مشورہ کر رہے ہیں ابا ساڈا فوت ہو گیا ہے تے فصل پک گئی ہے تے منگن والے دا بھی زور پہ گئے ہیں روزانہ بوا کھڑکائی کھڑے نے منگن والے کی کریے مشورہ کر کے آندے نے ان کریے راتوں رات جائیے تے جا کے فصل کٹ کے راتوں رات منڈی تے سٹ دئیے قرآن ہے میری گل نہیں ہے قرآن مجید ہے سورہ الحاقہ اللہ دا قرآن ہے اللہ دا قرآن آندے نے اے منگن والے کی ساڈا بوا پنے ساڈا ابا تے بڑا پاگل سی جڑا اتنا پیسہ خرچ کر دیندا سی ہائے میرے اللہ دعا کرو نا اللہ اولاد بھی خلف دے نہ خلف نہ دے قرآن کہندا ہے قرآن نے نا خلف اولاد دا بھی ذکر کیتا ہے قرآن مجید 16واں پارہ سورۃ مریم اللہ فرماتے نے فخلف من بعدهم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا تو ایسے نہ خلف پیدا کیتے نے اور جنہ دے آرام واسطے تو حرام کمایا جنہ دے آرام واسطے تو جنہ دے آرام واسطے تو حرام کمایا او تیرے خلف کیویں ہو سکدے نے او نا خلف نے انہاں نے نفسانی خواہشاں انہاں نے بدکاریاں کرنیاں نے انہاں نے شراباں پیڑیاں نے انہاں نے چرساں پیڑیاں نے انہاں نے زنا کرنے بدنام تو ہونا ہے باویں جیندہ ہوئے گا باویں مر جائیں گا یاد رکھ تو کیڑا ظالم ہے برے تو تیرے جیسا برا کوئی نہیں تیری ماں مر گئی تیرا باپ مر گیا تو شراب پی کے تو زنا کر کے تو جناب بے نماز ہو کے اپنے موئے ماں باپ نو بھی قبراں دے اندر تکلیف دے رہے ہیں جی میں نیکی دا ثواب پہنچ دیں اینو تے مندے نے نا سارے کہ نیکی دا میت نو ثواب پہنچ دیں جی میں نیکی دا ثواب پہنچ دیں ایویں تیرے کرتوتاں دا تیرے مرے ماں باپ نو عذاب بھی پہنچ دیں تحفے بھیجنے ہیں نا ماں باپ وال تحفے بھیج رہے ہیں نا بے نماز ہو کے شراب پی کے زنا کر کے بدکاری کر کے حرام کاری کر کے مرے ماں باپ نو تحفے بھیج رہے ہیں اے برا آپس وچ مشورہ کردے نے ساڈا باپ تے بڑا پاگل سی ایویں اتنا اجاڑ دیندا سی غریباں نو دے دیندا سی چلو راتوں رات چلیے ایک وچوں سیاںا ہے او آندا انج نہ کرو ایک آندا انج نہ کرو او جڑے آندے نے او اپنا حساب اللہ دے کولوں لین گے جڑا انہاں دا حق ہے انہاں نو دو نہ انج نہ کرو لیکن آندے نے تو سانو روکنا راتوں رات سارے گئے نے جدوں جاندے نے اپنی زمیناں دے اندر اتھے شے کوئی نہیں قرآن جدوں جاندے نے اپنی زمیناں دے اندر اتھے شے کوئی نہیں ہر شے جل گئی ہے سڑ گئی ہے ہائے میرے اللہ قرآن کی آندا ہے قرآن آندا ہے پھر ایک دوے دے منہ والے ویدے نے آندے نے اسی بھول گئے اے پیالیاں ساڈیاں نہیں اسی کسی ہور والے آ گئے یہ زمین ساڈی نہیں اسی راہ بھول گئے
اسی راستہ بھول گئے ہاں، ساڈے تے ہرے بھرے کھیت سی، ساڈی تے بڑی فصل سی۔ قرآن آکھدا ہے اوے تسی بھلے نہیں ہو، جیڑا ایک روکن والا ہے او آندا سی او میں تانوں روکدا سی اپنیاں نیتاں خراب نہ کرو۔ زمین بھی ایو، راستہ بھی ایو، زمین دے نشان بھی ایو نے۔ نیتاں نال مراداں تہاڈیاں نیتاں تے رب نے تانوں صلہ دے دتا ہے۔ چک لو فصلاں، اللہ نے تواڈے آمن تو پہلے ہر چیز ہی برباد کر دیتی ہے۔ یا ایھا الذین آمنوا لا تخونوا اللہ والرسول، اللہ تے دے رسول نال خیانتاں نہ کرو، چھڑ دو خیانتاں، چھڑ دو خیانتاں، چھڑ دو۔ دین دے معاملے دے اندر، دنیا دے معاملے دے اندر، گھر دے معاملے دے اندر اتنی بھی خیانت نہیں کرنی، اتنی بھی خیانت نہیں کرنی۔ آخری حدیث سن لو، میں بات مکمل کراں، مینوں اللہ ذوالجلال دی عزت دی قسم دل نہیں کردا، میں تانوں سناندا جاواں۔ میرے نبی پاک علیہ السلام دا زمانہ ہے، بخاری صحیح ہے، بخاری دے اندر روایت ہے، میرے نبی پاک دی ایک خدمت کرن والا بندہ مر گیا، میرے نبی دی خدمت کردا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی آندے نے نبی پاک دی خدمت کردا سی جنت جائے گا، نبی پاک دی خدمت کردا سی جنت جائے گا۔ تو میرے نبی آندے نے نہیں نہیں جنت نہیں جائے گا، اے جہنم جائے گا۔ بخاری دی روایت، صحیح بخاری۔ محبوب کی بیان دے ہو، میرے نبی فرماندے نے اے او بندہ ہے جنے زندگی دے اندر ایک رسی چرائی سی، اے او بندہ ہے جنے ایک رسی چرائی سی۔ رسی، جانور دی رسی کی حیثیت ہے؟ جانور دی رسی چرائی سی، میرے محبوب دی خدمت بھی کرتا رہے ہیں تے نبی پاک نے فرمایا جنت نہیں جا سکتا، خیانت کیتی ہے۔ انہیں کی کیتا ہے؟ بھیناں نال خیانت کر دے ہو، بیٹیاں نال خیانت کر دے ہو، پراواں نال خیانت کر دے ہو، ڈاکے مار دے ہو، نہ حق طریقے نال پیسہ جمع کر دے ہو، تے پھر ہیپاٹائٹس سی ہو جاندا ہے، پھر گردے فیل ہو جاندے نے، پھر بچہ بیمار ہو جاندا ہے، پھر تیرا ایکسیڈنٹ ہو جاندا ہے۔ خیانت دا مال جو اکٹھا، ازمائش بھی ہو سکتی، اللہ دی طرفوں ازمائش بھی ہو سکتی، لیکن کئی دفعہ ان ہوندا ہے ما اصابکم من مصیبت، قرآن آندا ہے جڑی مصیبت آندی ہے فبما کسبت ایدیکم، یہ تواڈے ہتھاں دی کمائی ہے۔ لٹ مارنا پراواں نال، بھیناں نال، بیٹیاں نال، رشتہ داراں نال، گوانڈیاں نال، ملازم تاں ڈنڈی ماردا ہے۔ دین دے اندر بھی ملاوٹ، دنیا دے اندر بھی ملاوٹ، عزت تے خیر کیویں ملے گی؟ یا ایھا الذین آمنوا لا تخونوا اللہ والرسول، اللہ دے رسول نال بھی خیانت نہیں کرنی تے کسی مسلمان نال بھی خیانت، شرک بھی نہیں کرنا، بدعت بھی نہیں کرنی، دین دے اندر بھی ملاوٹ نہیں کرنی، نمازاں بھی پڑھنیاں نے، اللہ دی راہ دے اندر خرچ بھی کرنا ہے تے گھبرانا نہیں ہے، کیونکہ میرے نبی نے فرمایا جدو بندہ خرچ کرنا چاہتا ہے شیطان روک دے اے نال فلانی ضرورت پوری کر لیں۔ میرے نبی دی صحیح حدیث ہے جدو بندہ ایک واری صدقہ کردا ہے شیطان دے 70 جبرے چیر دیندا ہے، شیطان دے 70 جبڑے، صحیح حدیث ہے، شیطان دے 70 جبڑے چیر کے ایک واری کی کردا ہے شیطان روکدا ہے، کی آندا ہے؟ قرآن کہندا ہے الشیطان یعدکم الفقر، شیطان آندا ہے فقیر ہو جائے گا، الشیطان یعدکم شیطان ڈراندا ہے فقیر ہو جائے گا، نہ دے اللہ دی راہ کی کرنا ہے فلانی ضرورت پوری ہو جائے گی، ایک مرلہ اور پوہندا لے لے گا، ہاں جی فلاں ضرورت پوری کر لے گا۔ نبی پاک آندے نے شیطان دے 70 جبڑے چیر دینا ہے۔ بات ہے خیانت، بات بڑی طویل ہے، اتنی ایک خیانت یا اقسام نے کہ اسی کتھے کتھے خیانت کرنے ہاں، تے گل شروع اتھوں ہوئی سی کہ بابری مسجد دی جگہ رام مندر بن گیا، بیت المقدس دے اندر بمب پھٹنے شروع ہو گئے، تے ہن واری بیت اللہ تے مسجد نبوی دی آن والی ہے، تے اسی ہجے بھی اپنی جائیداداں، بدماشیاں، دنیا دی چاہ،
دنیا دی عزت دا لالچ، دنیا دی خواہش پرستی دا لالچ، دنیا دے اقتدار دا لالچ، اللہ ذوالجلال دی قسم ہے اگر اے دنیا دی بادشاہت سب تو بڑی تے عزت والی چیز ہوندی تو سب تو زیادہ دنیا میرے محمد دے گھارے چ ہوندی صلی اللہ ہو۔ میرے نبی دے گھرانے دے بارے پتہ نہیں نا کہ نبی دے گھرانے چ کی سی، اتنا ہی کافی نہیں کہ نبی پاک دی بیویاں آندیاں نے جس رات میرے نبی دی وفات ہوئی ہے اس رات گھر دے اندر دیا جلان واسطے، چراغ جلان واسطے نبی دے گھر دے اندر تیل بھی موجود کوئی نہیں سی۔ کی جائیداد میرے نبی چھوڑ کے گئے نے؟ کوئی دنیا دا انسان دس سکتا ہے میرے نبی دی جائیداد کی ہے؟ ایک باغ فدق تو علاوہ کوئی چیز نہیں، اور او باغ فدق بھی میرے محمد رسول اللہ جاندیاں جاندیاں صدقہ کر گئے، فرمایا کہ باغ فدق بھی میرا نہیں ہے، اے مدینے دے غریباں واسطے بھی۔ میرے نبی دی کل جائیداد اکو باغ فدق ہے، جدا اج کل رافضی بڑا شور مچاندے نے کہ بی بی فاطمہ نو حق نہیں ملیا باغ فدق والا، شور مچاندے نے نا، رولا پاندے نے، تھوڑے بچیاں دا ذہن خراب کردے نے رافضی کہ باغ فدق نہیں ملیا۔ باغ فدق او باغ ہے جے بارے میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی وصیت سی کہ میرے تو بعد میرا باغ نبیاں دا جو وراثت ہوندی ہے او کسے نو نہیں جاندی، ترکہ کسے نو نہیں جاندا۔ نبی پاک نے فرمایا میرے تو بعد میرا باغ فدق مدینے دے غریب میں تقسیم کر دیں۔ حضرات میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک رات ستے نے تے ساری رات سو نہیں سکے، صحیح حدیث دے اندر ہے، جو صبح اٹھے تے بے قرار، راتی ماں اٹھ کے آندیاں نے میرے محبوب خیر ہے کیوں سو نہیں رہے، نیند نہیں آ رہی؟ میرے نبی نے فرمایا کسے نے مینوں چاندی دیتی ہے چاندی صدقہ کرن واسطے، میرے کسے صحابی نے مینوں چاندی دیتی ہے، کی چاندی، تے او چاندی میرے سرانے تھلے پئی ہے، تے مینوں ڈارے کہ میرا کتے اللہ والو پیغام نہ آ جاوے تے اے چاندی میرے تکیے دے تھلے رہ جاوے تے قیامت والے دن میں اس چاندی دا حساب کیویں دیواں؟ اللہ تے او دے رسول نال محبت کرو، خیانت نہ کرو، محبت کرو، تے جدوں محبت کرو گے نا اللہ دے رسول نال، من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ میرے نبی نے ضمانت دیتی ہے، گارنٹی دیتی ہے، اسٹام لکھ کے دیتا ہے، میرے محمد الرسول اللہ نے سین کر کے دیتے نے، سبحان اللہ۔ جیڑا میری سنت نال محبت کرے گا او میں محمد نال محبت کرے گا، جیڑا میں محمد نال محبت کرے گا کان معی فی الجنہ، او میرے نال جنت چ جائے گا۔ کل شروع کریے اگے، ہوں تسی پریشان بخیر ہوئے آج، ہاں جی۔ اچھا میرے اللہ جو سنیا سنایا تیری رضا واسطے، تواڈے کولوں کوئی انعام دی ضرورت لوڑ بالکل نہیں ہے، اور اللہ کدی دل دے اندر یہ بات لیاوے ہی نہ، کیونکہ ہن مینوں ایک گل کرن لگیا بھی خوف تے ڈر آندا ہے، شرم تے حیا آندا ہے کہ میں کتنی مشکل دے نال تہناں دے اندر میری ایک بھی غیر حاضری، اور دعا کرو اللہ غیر حاضری دی توفیق بھی نہ دے، اللہ کہ کوئی مجبوری انتہائی ہو جائے، تانوں کچھ سنان واسطے آنا، تواڈے کولوں انعام لین واسطے، اس واسطے کوئی بات اگر ناگوار ہوئے تو اس کو دل تے نہ رکھیا کرو، کیونکہ اس جگہ تے کھڑے ہو کے ادا حق بیان کرنا بڑا اوکھا ہے، یہ پھلاں دی سیج نہیں، یہ کانٹیاں دا بستر ہے۔ اللہ مینوں بھی اور تانوں بھی عمل دی توفیق عطا فرمائے، اللہ تواڈی بستی نو نیکاں دی بستی بنا دے، اللہ اپنی رحمت دی بارش نازل فرما دے، اللہ جو تواڈیاں دل دیاں ساریاں مراداں نے اللہ پوریاں فرما دے، وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔